مسجد نفرتا ہیں ہوندے مندر اندھارا ہے میری مسجد نفرتا ہیں ہوندے مندر اندھارا ہے اوہو بھی ہے اندھارے وچ ایندے اندر اندھارا ہے میں انہوں ہستی کو پیا سڈنا میں کو استاد محترم دا حکم تھے جن دے سینکڑے دی تعداد شاگرد وہ پڑھن پیچھے میں کو آپ دا حکم جو تھے جنہیں دا پورے نا ملک دے اندر نہ ہیں جنہیں دی صحبت نال اللہ سیسا کو بولن سٹے تے نصیب فرمائے ساڑے استاد محترم اور ساڑے وسیب دا مان جن دے پورے ملک دے وچ نہ ہیں میں دعوت دے سا سہی نجیب اللہ نازر صاحب کو جیرے خان امیر پہ خاندان صاحب دے شاگردن اور انہیں دی سینکڑے دی تعداد دے شاگردن اللہ سے آپ دی عمر دراز فرماوے آپ کو سکھی صحت عطا فرماوے صوفی نجیب اللہ نازر صاحب عارفانہ کلام سنے سن سکوں تے سرنر سنے سن سبحان اللہ بسم اللہ الرحمن الرحیم معزز سامعین السلام علیکم یہ جتنی تعریف کر گئن میں اتنا بڑا شہر کہنی استاد صاحب دی جتی دا صدقہ اللہ تعالیٰ نے جو کوئی نصیب کیتے میں آپ دی خدمت پیش کرنا پہلے قطع سماعت فرماؤ محبوب دا رتبہ کیا جانا غور فرمے سو محبوب دا رتبہ کیا جانا جنہ راز حقیقت پایا نا محبوب دا رتبہ کیا جانن جنہ راز حقیقت پایا نا اوے گول دے وقت رول گئے جنہ دل وچ یار وسایا نا محبوب دا رتبہ کیا جانن جنہ راز حقیقت پایا نا اوے گول دے وچ رول گئے جنہ دل وچ یار وسایا نا کوئی اکھیاں بھال تلاش کرن کوئی اکھیاں نوٹ تے مل گن کئی اکھیاں بھال تلاش کرن کئی اکھیاں نوٹ تے مل گن وہ لوگ مقام تے پج ویندن جنہ یار دا ورد بھلایا نا کوئی اکھیاں بھال تلاش کرن کئی اکھیاں نور تے مل گھندن اوے لوگ مقام تے پج ویندن جنہ یار دا ورد بھلایا نا میں صرف ایک شعر سننے دا پیا سور نال ایک شعر سننے دا پیا ٹائم بہت تھوڑا سی یہ شاعری بہت اوکھی ہے یہ امیج میں کئی جگیردار 100 مربع کا مال ہے کہ کہیں دا ایک مرلہ کے نہیں یہ شاعری بھی امیج کئی کو اللہ تعالیٰ نے بے بہارے دیتی ہے کئی آسانی کار جان تلاش دے وچ بدل ہوئے اللہ اللہ عشق میرا مہمان ہویا توجہ فرمے سو اللہ اللہ عشق میرا مہمان ہویا اللہ اللہ عشق میرا مہمان ہویا دیکھو لوگو حسن دی طرفوں کہ جھتو فاتان ہویا اللہ اللہ عشق میرا مہمان ہویا اللہ اللہ عشق میرا مہمان ہویا آکھن لوگ رلیں دا عشقے تھلاں وچ دفنیں دا عشقے کنجری وانگ نچیں دا عشقے رچھاں وانگ ٹریں دا
عشق بھگوے ویس پویندا عشق دریا برد کریندا عشق پہلے خوب ازمیندا عشق پہلے خوب ازمیندا عشق بعد رتبے دیندا عشق جائیں بھی عشق دی رمز پچھانی عاشقاں دا سلطان ہویا اللہ اللہ عشق میرا مہمان ہویا اللہ اللہ عشق میرا مہمان ہویا میں کو سبق پڑھیندا عشق توجہ فرما میں کو سبق پڑھیندا عشق راز رموز دسیندا رستہ ہے کہ دکھلیندا عشق کر بے خوف ٹریندا عشق میری پیاس بجھیندا عشق جام وصال پلیندا عشق کتنا قرب کریندا عشق میرے نال علیندا عشق عشق دے نال علا کے ناز شکامل ہے ایمان ہویا اللہ عشق میرا مہمان